سنی بولے گا سنی جدا کیتا ایک نمبر بولے گا وفا لیے اے ہاتھ چوک نال دے بندے دا جدا ہاتھ تھلے ہوئے وفا لیے وفا لیے دوا لیے دوا لیے نمازی مسجد دا غازی چنگے دا ہیرو خیبر دا مولا سنیاں دا اے میں موقع دی گل مکا دیواں اے میں موقع دی گل مکا دیواں ملائی مکھن تے گیو علی نبی دی ساری نسل دا پیو علی لو جی لو کھڑے ہو گئے ہن میں شعر دوبارہ پڑھنا تے تیری سبحان اللہ دی آواز وچ مائک چھوڑنے ہاں وفا علی اب بولا سنیاں وفا علی آ سنیاں بولا وفا علی آ سنیاں بولا وفا علی شفا علی دوا علی دوا علی نمازی مسجد دا غازی چنگے دا ہیرو خیبر دا مولا سنیاں دا میں مک دی گل مکا دیواں میں مک دی گل مکا دیواں ملائی مکھن تے گیو علی نبی دی ساری نسل دا پیو علی بڑا ماحول بنتا ہے انہیں جملے سے لیکن نارنگ والے اج بازی لے گئے اج تساں فضل نہ نوں لٹ لیا میں یاد کراں گا اللہ تعالی دوواں جاناں دیاں عظمت عطا فرمائے